عزت بہت مہنگی شے ہے اور ایہہ سستے لوگاں نہیں مل سکدی، ہر کوئی اس نوں نہیں اپنا سکدا۔ عزت ہمیشہ ہیریاں نوں ملدی ہے اور نسلی لوگاں نوں ملدی ہے، نسلی اور اصلی لوگاں نوں ملدی ہے۔ کدی بدنسلاں نوں عزت نہیں مل سکدی۔ السلام علیکم، میں عاطف ہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف ہیر وی لاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ عزت بہت مہنگی شے ہے اور ایہہ سستے لوگاں نہیں مل سکدی، ہر کوئی اس نوں نہیں اپنا سکدا۔ عزت ہمیشہ ہیریاں نوں ملدی ہے اور نسلی لوگاں نوں ملدی ہے، نسلی اور اصلی لوگاں نوں ملدی ہے۔ کدی بدنسلاں نوں عزت نہیں مل سکدی۔ تے اج the topic ہی میرا ہے اصلی تے بدنسلی تے، مطلب کہ ٹک ٹاکراں تے۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ سانوں فیڈ بیک دتا کرو تاکہ ساڈی حوصلہ افزائی ہووے۔ اسی روزانہ تہاڈے واسطے ویڈیو بنانے آں۔ بہت مہربانی، شکریہ۔ اج دی میری ویڈیو اک ٹک ٹاکر تے، منہل ملک تے۔ عزت جیہڑی ہے نا بہت، اور ٹک ٹاکر جتنے وی ہن، عزت انہاں راس نہیں ہے، کوئی نہ کوئی انہاں گندی حرکت کرنی ہوندی ہے۔ تے منہل ملک دی کچھ نازیبا ویڈیو وائرل ہوئیاں نیں۔ جدوں ٹک ٹاک نئی نئی آئی ہے نا، اس ٹائم وی ایہدی اک ویڈیو اک دو وائرل ہوئیاں۔ اسی نئے نئے سے تے اساں اتنا نہ پتہ۔ اس ٹائم اس کہیا کہ میں کوئی خودکشی کر لواں گی، فلاں کراں گی، میں آئی سی you دے وچ ہاں، فلاں، اس طرح۔ تے ہن فیر ایہہ کم ہو گیا۔ ایہہ کچھ سٹوری اس طرح دی ہے کہ اس نے اک گفٹر ہے باہر دا، اوہ اس نوں گفٹنگ کردا رہیا، گفٹنگ کیتی، گل بات چلی، ایہہ دبئی گئی، میٹ اپ ہویا۔ میٹ اپ دے دوران تعلقات جس طرح ودھ جاندے نیں آپس وچ، تعلقات ودھے، فیر انہاں دا آپس وچ کوئی کلیش ہو گئی، کوئی مسئلہ بن گیا۔ جدوں انہاں دا مسئلہ بنیا تے ایہہ ہک دوجے نوں بلیک میل تے آ گئے۔ ایہہ بی بی زیادہ بلیک میل کرن لگ گئی، میں ویڈیو وائرل کر دیاں گی، میں ویڈیو مطلب کہ پوسٹ کر دیاں گی، فلاں، یہ وہ، اس طرح کرن لگ گئی۔ حالانکہ مرد دی کوئی تاں عزت ہوندی نہیں ہے، ساری عورت دی عزت ہی ہوندی، کیونکہ عورت عورت کارڈ کھیل جاندی ہے۔ انہاں دا میٹ اپ ہویا، تعلقات جویں بنے ہوئے، ایٹ the and کیا ہویا کہ لڑائی جھگڑے ہو گئے، ویڈیو وائرل ہو گئی۔ ہن کل اوہ ایف آئی اے دے دفتر گئی بیٹھی ہے، اس ویڈیو بنائی ہے تے کسے اوہ مطلب کہ دفتر وچ بیٹھی ہے، سرکاری دفتر وچ، کوئی فائلاں فولاں پئیاں ہن تے ویڈیو میری نہیں۔ حالانکہ ویڈیو بنان والی ایہہ آپ ہے، ویڈیو اس بنائی ہے، ایہدی نیل پالش سامنے نظر آ رہی ہے۔ ایہہ اک مرر دے وچ، شیشے دے وچ ویڈیو بنائی گئی ہے۔ تے جدوں شیشے دے وچ ویڈیو بنائی ہے تے مطلب کہ اوہ سارا کچھ، جدوں ویڈیو بندہ آپ بناندا پیا تے پوسٹ کرنا تے سارا پتہ چلدا، لیکن ایہہ کہندے کہ فیک نیں، فلاں ہے، اس طرح۔ تے اس پوری دنیا نوں نا بے وقوف بنانا شروع کر دتا۔ اسی وی دھیاں بھیناں آلے، اللہ پاک معاف کرے، سب دی عزت محفوظ رہن، لیکن انہاں لوگاں، انہاں غلیظ لوگاں کو نا معاشرہ خراب کر کے رکھ دتا۔ لائک منہل ملک۔ ٹک ٹاک ایپ بری نہیں ہے، اس سے لوگ اچھا بھلا روزگار اور چنگے طریقے نال کمیندے پئے نیں۔ لیکن ایہہ جیہڑے چند سستے لوگ نیں نا، بدتمیز، بے حیا قسم دے لوگ، انہاں لوگاں آ کے بالکل ہی تباہی دے دہانے تے پہنچا دتا گیا۔ تے ہن ایف آئی اے دے وچ کیس اس کر دتا۔ اس لڑکے نوں اج نہیں کل تک گرفتار ہو جائے گا، اوہنوں کوئی مسئلے مسائل پیش آن گے۔ لیکن اس واسطے وی اک سبق ہے۔ دو خاندان تباہ کیتے نیں، اک اپنا، اک اس لڑکے دا۔ ہن اس دا ابا اگر نماز پڑھن وی جائے گا نا، تے لوگ اس نوں طعنہ ضرور مارن گے، اس نوں مشکوک نظراں نال ویکھن گے۔ جنازے دے پچھے جائے گا، فیر وی اس نوں آکھن گے، تیری دھی فلاں کم کیتا۔ جتھے جائے گا، اوہدی اپنے ابے دی، ماں پیو، گھر والیاں دی، ماں باپ دی، بھائیاں دی، اس دے اگر بھرا ہن تے بھرا وی وچارے باہر نہیں جا سکدے۔ اتنے اس غلیظ عورت اس نوں ٹارچر کر سٹیا صرف فیم دی خاطر۔ تے اس محترمہ نوں نا 88 لکھ لوگ فالو کردا وے۔ 88 لکھ لوگ، جنہاں چوں بچے، بزرگ، بوڑھے، چھوٹے، وڈے سارے شامل نیں۔ ساڈیاں ماواں بہناں وی شامل نیں اس دے وچ۔ 13 سال دے بچے توں لے کر کے نا اتے سارے لوگ اس نوں فالو کردے نیں۔ اوہ لوگ مطلب کہ اوہدی ویڈیو ویکھدے نیں۔ تے 88 لکھ لوگاں دے جیہڑے ہن نا، جذبات مجروح کیتے نیں۔ باقی پورے پاکستان دے کیتے نیں اس۔ تے میں جتنا ناقص علم دے مطابق، سوری، میں سارا قصوروار اس نوں ٹھہرانا ہاں۔ ٹھیک ہے، اس نال ایہہ پہلا چانس نہیں ہویا، دوآ چانس بندا پیا۔ مے بی ہور وی ہون، جیہڑا کچھ چیزاں ہائیڈ ہو جاندیاں نیں، ساڈے تک نہیں پہنچدیاں نیں، عام آدمی تک نہیں پہنچدیاں نیں۔ تے ایہہ دوآ چانس ہے۔ عزت، دوبارہ کہہ رہا کہ سستے لوگاں نہیں مل سکدی۔ ٹھیک ہے، تے ایہہ منہل ملک جیسی بے حیا، بے شرم عورت نوں تے مل وی نہیں سکدی۔ اس پاکستانی لوگاں دے جذبات مجروح کیتے نیں۔ تے میں اک نا تہاڈے کول ریکویسٹ کر رہا کہ خدارا مڈل کلاس لوگ جیہڑے ہوندے نا، اسی جیہڑے مڈل کلاس، میں وی مڈل کلاس فیملی نال تعلق رکھنا، لوئر مڈل کلاس وچ ہاں۔ انہاں لوگاں کول موبائل آ جان تاں اوہ سمجھدے نیں کہ کوئی چیز آ جاوے تاں اوہ انہاں نوں تھوڑا نا اس چیز دی بھکھ پے جاندی ہے۔ اس چیز توں دور ہو، تھوڑا اپنے آپ نوں دل وڈا کرو، برائے مہربانی۔ تے میں وی اس وچ شامل ہاں، اس چیز دا کریز سانوں وی آ جاندا وے۔ تے سپیشل اج لائیو، ٹک ٹاک لائیو ہے نا، اس توں دور رہو، اپنی بچیاں نوں دور کر دیو۔ ایہہ بہت ہی غلیظ شے ہے، اس وچ پنشمنٹ ہوندی، بہت غلیظ غلیظ ہوندی ہے۔ اللہ پاک معاف کرے۔ پیسہ تاں لوگ کماندے پئے نیں، کنجراں کول ہی پیسہ، کنجر ہی ہن تے پیسہ ہے، لیکن تھوڑا انہاں نوں سمجھنا چاہیدا، تھوڑا ویکھنا چاہیدا، تھوڑا ہوش دے ناخن لانے چاہیدے نیں۔ تے اج دی ویڈیو میری بس اتنی سی کہ بس ایہہ تہانوں دسنا کہ اس عورت دے بارے تھوڑا غصہ اوہ کڈھنا۔ تے اسی دوبارہ کہنا کہ ساڈا چینل سبسکرائب کر دیو اگر نہیں کیتا، تے بیل آئیکن دبا دیو، تہاڈے تک ویڈیو پہنچدی رہسی۔ بہت شکریہ۔ تے اسی تہاڈے توں چاہنا جیندے وسدے رہو، خوش رہو، آباد رہو، تے ساڈے دلاں چ وسدے رہو ہمیشہ۔ تے اسی تہاڈے توں چاہنا اجازت، ملدے ہاں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔